الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل جان محفل پیر طریقت و رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ والد برتبہ جناب صاحبزادہ پیر سید علی عباس شاہ صاحب دامت برکاتہم العالیہ دیگر علماء کرام ناتخانہ شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی زی احتشام حاضرین و سامین کرام اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ آقا دی محفل غلامہ دے ویڑے آبدیش علاقہ علامہ اقبال کالونی فیصل آباد اندر انعقاد پذیر میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دی تمام بانیان دا سرپرست اعلیٰ جناب ملک لیاقت علی صاحب عزیزم جناب فیض سلطان حیدر سلطان سجاد علی ملک محمد عدیل جمالی صاحب جناب بلال گجر صاحب اور چوہدری عدنان سرپنچ صاحب چوہدری محمد عاصم پر سرپنچ صاحب جی چوہدری تحسین سرپنچ یو ایس اے ٹھیک ہے جی یو ایس اے تو ماشاءاللہ جی ان تمام محباب نے اس محفل مبارکہ واسطے اپنی اکابشان پیش فرمایا میں دعا گو ہاں کہ اللہ کریم اس رات دا صدقہ جس رات دی صبحون حضور اپنی ماں دی گودش تشریف لے آئے اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے ساوریاں واسطے ذریعہ نجات بنائے قرب و جوار تو
جتنے احباب قرب و جوار تو تشریف لے کے آئے ہو، علامہ اسد آسی صاحب اور انہاں دی ساری آسی برادران اور بھائی شبیر صاحب، شفیق صاحب، ملک صاحب، جناب بھائی نصیر صاحب، بھائی عثمان صاحب، فہیم صاحب، ڈاکٹر غلام مصطفیٰ صاحب، عاصم صاحب، علامہ صاحب، وقاص صاحب، بس انہیں کافی نے بھائی، اللہ تعالیٰ سارے اندھونا قبول فرمائے۔ تسی سارے نبی پاک دے ملا شریف دی اس محفل مبارکہ دے وچ یقینی طور تے اپنے بخت بلند کرنے واسطے تشریف لے کے آئے ہو۔ اللہ تعالیٰ سارے انہوں ہر قدم ہر سانس تے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ ربیع النور شریف دا، ربیع الاول شریف دا ماہ مکرم ان قریب تشریف لے کے آ رہے ہیں۔ میں آج تقریباً چوتھا دن ہے کہ روزانہ فیصل آباد آ رہے ہیں کم و بیش، تو میں بچے نوں گڑی پوچھ رہا سا بھائی انی سخاوت تو سا فیصل آباد دے کر چھڑی سارے ٹائم فیصل آباد ہی دے دیتے ہیں، تو کہہ رہے سن جی ہن بس سے ہن تو سا باہر چلے جانا ہے انگلینڈ جاپان، تو ہن کوئی مہینے ڈیڑھ بعد ہی تھوڑی ملاقات ہونی ہے بیلیاں نال، تو میں سوچ رہا سا کہ آج میں کی موضوع سناواں، تو میرا دل ہے کہ ربیع الاول شریف ہے میں پاکستان نہیں ہونا تے تو میں ربیع الاول شریف والا موضوع یعنی میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو آج ہی سنا جاواں۔ میرا دل ہے کہ آج اس ماں دا ذکر کریے جڑے سانو ماں نے میلاد والا رسول عطا کیتا ہے۔ شاہ جی تھوڑی دادی دا ذکر کریے آج، حضور سیدہ کائنات امینہ کائنات، کائنات دی سب تو بڑی امانت جنہوں اللہ کریم نے عطا کر کے دا امین بنایا، امینہ بنایا انہوں سیدہ آمینہ پاک رضی اللہ تعالیٰ عنہ کہہ دن۔ آو آج رسول اللہ دی اس امی پاک دی عظمت پاک انہاں دی سیرت کے بعد ذکر کریے، جس ماں نے سانو یہ عظمت والا رسول تے میلاد والا رسول عطا کیتا۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ میں اس ضمن دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا، فرمایا او لوگ جڑے اتباع کردنے اس رسول دی جڑا رسول بھی ہے نبی بھی ہے تے امی بھی ہے، الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، فرمایا کہ اوہی رسول ہے جدا تذکرہ تسا اس تو قبل تورات وچ بھی پڑھیا تے انجیل وچ بھی پڑھیا۔ یہودیاں اور عیسائیاں نے نبی پاک دے ذکر نو اپنی کتاباں چ حضور دی آمد تو پہلے پڑھیا سی، مگر جدو کملی والے آئے تے کہنے لگے کہ وہ محمد نہیں جدیاں اسی آمد دا انتظار کر رہے ساں تو جدے وسیلے نہ دعاواں کر دے ساں۔ اللہ نے فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔ اللہ فرمایا او یہودیوں تے عیسائیوں میرے یار دے وسیلے پا کے میرے کول دعاواں قبول کراندے رہے ہو۔ فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا، فرمایا ہن میرا یار آ گیا تے پہچان دے نہیں، کفروا بہ تے میرے یار دا انکار کر دیو۔ اللہ نے فرمایا فلعنۃ اللہ علی الکافرین، کافرہ تے اللہ دی لعنت ہوے۔ تو گرامی قدر حضرات اس آیت مبارکہ چ اللہ کریم نے اپنے محبوب دا میلاد بیان کیتا۔ اس آیت مبارکہ چ ایک لفظ جڑے لفظ تے میں اج گفتگو عرض کرنا چاہ رہا ہوں، فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا او لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی جڑا نبی الامی ہے، امی کینوں کہندے نے؟ عمومی طور تے دنیا داری دے نظام وچ امی دا معنی ہے کہ جڑا کسی استاد دے سامنے زانو تلمذ طے کر کے تے الف با تا سا نہ پڑھیا ہوئے انہوں امی کیا جاندا ہے۔ ساڈے معاشرے چ جڑا امی ہوئے جڑا نہ پڑھیا ہوئے اے او دا عیب ہے، انہوں ان پڑھ تے جاہل کیا جاندا ہے۔ پر جدو اے ہی لفظ نبوت دے واسطے منسوب کیتا جائے گا تے اے لفظ نبی دی شان بن جائے گا۔ عام انسان نہ پڑھے تے او دا عیب ہے، پر نبی دی واری آئی تے اللہ نے فرمایا النبی الامی، فرمایا کہ او نبی ہے جڑا امی ہے، کیوں؟ نبی پڑھن نہیں آندے، نبی پڑھاون آندے نے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، پھر رسول تے نبی نو کون پڑھان دے؟
فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا اور رحمان جنہیں اپنے یار نو قرآن پڑھایا، یا اللہ کدوں پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان، فرمایا انسان بعد چ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا سی۔ کملی والے آقا علیہ السلام دا امی ہونا اے میرے نبی دی عظمت ہے۔ تاریخ عالم گواہ کہ حضور نے کسی انسان کو کچھ نہیں پڑھیا، بلکہ میرے نبی ساری کائنات عالمین پڑھامن واسطے آئے۔ مگر بھائی آصف صاحب نقشبندی صاحب نقیب محفل نقیب ملت، اس آیت اس لفظ دا ترجمہ حضرت مفتی احمد یار خنیمی گجراتی نے بڑا ایک عجیب جا ترجمہ فرمایا۔ پڑھیے قرآن بھائی، اینی اچھی سبحان اللہ کہو کہ مدینے آواز جاوے، نہیں گئی جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ سٹیج والے ہو انہاں کولو صحیح نہیں بولیا گیا، ہون تسی بول کے بخاؤ والا صحیح۔ محبوب سارے اندر سانجائیے، میں دعا کرنا شاہ جی آمین فرمایو، یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ آکھے اس سے ربیع الاول شریف چ اپنی امین العمرہ کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ اج گلا خراب ہو جے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، اکھی راتی کملی والے دا میلاد سی، میں سبحان اللہ کہندا رہیا۔ اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے فرمایا اے او رسول جڑا نبی الامی ہے۔ حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے امی چو نکلیا او مدامانی مائے جمیں مکہ المکرمہ نو ام القرآن کیا جاندہ ہے، جمیں سورہ فاتحہ نو ام الکتاب کیا جاندہ ہے۔ فرما دینے امی چو نکلیا، فرما دینے النبی الامی دا ترجمہ بنیا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ عرض کی تھی اللہ سارے نبی ماما والے نے، ایک عیسیٰ او بھی نبی ہے جیتا باپ کوئی نہیں۔ عرض کی تھی اللہ ماں دے او بھی ہے۔ اللہ نے فرمایا سارے نبی ماما والے نے، پر جدو محمد دی واری آئی فرمایا النبی الامی، فرمایا اے ماں والا نبی ہے۔ رب دسنا چاہتا ہے کہ میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں، ماما بچ آمینہ ورگی ماں کوئی۔ جنہوں اپنی امین پیارے بولے سبحان اللہ۔ النبی الامی، ماں والا نبی۔ نہیں سمجھے آسان کرو، کدے کسی نے اپنے نام نال اپنی ماں دا نام نہیں لکھیا، لوگ باپ دا نام لکھ دینے۔ محمد دیواری آئی تے رب نے فرمایا النبی الامی، ماں والا نبی۔ یہ کڈی کو عظمت والی ماں ہوئے گی، کیسی عظمت والی ماں کہ رب فرماتا ہے ماں والا نبی، ماں والا نبی۔ انہیں اجازت ہوئے تے دا آسان جا ترجمہ کرا، نئے دا ترجمہ جا کریا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں۔ جدا عقیدہ میرے عقیدے دے نال ملدائے، ہاتھ بلند کر کے انجے کر کے کہوے تیبہ جئی چھا کوئی نہیں، بھائی تیبہ جئی چھا کوئی نہیں، میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں۔ اے میرے آقا دی ماں ورگی سارے جگے وچ ماں کوئی نہیں۔ پروردگار نے ارجاء فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي
الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين. بعد لوگاں نے اپنی کتاباں چ تحریر کیتا تے اپنی تقریراں چ کہیا کہ نبی دے ماں پہ مسلمان نہیں، معاذ اللہ علیہ باللہ، نقل کفر نہ باشد. وہ کہندے نے نبی دے ماں پہ نبی دے بچپن چ فوت ہو گئی، انہاں نبی پاک دا کلمہ نہیں پڑھیا. آؤ فیصل آباد دے سنی امام دے پترو، او جدے باپ دا نام عبداللہ ہوئے تے ماں دا نام آمنہ ہوئے. عبداللہ دا مانی اللہ دا بندہ، تے آمنہ دے تین معنی نے امن والی، امانت والی، ایمان والی. اچھا باپ اللہ دا بندہ ہوئے، ماں ایمان والی ہوئے، جیڑا انہاں دے ایمان وچ شک کرے او دے ایمان دے پلے کی رہ جاتا ہے؟ اجازت ہوئے تے پڑھا قرآن. تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی. تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا، مات کدرے کو شہید نہ ہو جائے. میں نے انتظامیہ دے نام بول گئے ورنہ میں پھر ایک ایک کر کے سارے دے نام لیتا. ملک صاحب برادران یا جتنے بھی احباب ہیں، اللہ سب دی حاضرین کو قبول فرمائے. میں تو خراج عقیدت پیش کرنا، یقین کرو او بڑے خوشبخت لوگ جڑے نبی پاک دا میلاد بنا دے نے. اللہ قرآن وچ فرماندا ہوا خیر مما یجمعون. اللہ فرماندا جڑا مال تو نبی دے میلاد تے خرچ کرنا ہے تیرے جمع کیتے مال نالوں آ بہتر ہے. ہوا خیر مما یجمعون دا قرآن وچ اعلان کیتا کہ تے جمع کیتے مال نالوں محمد دے میلاد تے مناون والا جڑا مال خرچ کیتا جائے او بہتر مال ہے. اللہ دے نبی عیسیٰ علیہ السلام جدو ماں دی گودی وچ آئے نا تے مریم پتر نو چک کے جدو وادی وچ آئیاں نا تے لوگاں نے ویکھ کے آکھیا مریم اے بچہ کون ہے؟ فرمایا میرا بیٹا ہے. تے لوگ کہنے لگے تیری تے شادی نہیں ہوئی تے بچہ کتھوں؟ ایک بول کے کہنے لگا تیری تے ماں بھی چنگی، تیرا باپ چنگا، تیرے خاندان چنگا، تے مریم تو کی کیتا؟ اللہ نے فرمایا مریم تو بولنا نہیں. تے مریم نے رو کے آسمان وال ویکھ کے عرض کیتی یا اللہ تے انہاں دے مینیاں دے جواب کون دے گا؟ ہن رب نے قرآن وچ کیڑا رنگ پیش کیتا؟ پڑھا قرآن. جنوں آکھیا اپنی امی نال پیار ہے جو بولے سبحان اللہ. اللہ نے قرآن وچ فرمایا تھا اشارت الی، پروردگار نے فرمایا مریم اپنے پتر والی اشارہ کر دے. حضرت مریم نے عیسیٰ والی اشارہ فرمایا. عیسیٰ اپنی ماں دی گودی دے اندر بول پے، فرماتے نے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیّا. اللہ دے نبی نے فرمایا میری ماں نو میں نے نہ مارے آج. آپ نے فرمایا جن نے پوچھنا میرے کو پوچھو میں کتھوں آیا ہوں. فرمایا قال انی عبداللہ، فرمایا میں اللہ دا بندہ بن کے آیا ہوں. آتانی الکتاب، اللہ میں نو انجیل کتاب عطا کر کے بھیجے آئے. وجعلنی نبیّا، فرمایا میں نبی بن کے آیا ہوں. مسلمانوں فیصلہ آباد رہنا والو، عیسیٰ نے محمد پیچھے نماز پڑھی ہے تے جدا مقتدی ماں دی گودی جی نبی ہے. جیڑا مستلے تے کھلوتا ہے او کدوں دا نبی ہوے. پہلی گل. دوسری گل عیسیٰ نے کیا کہ انی عبداللہ، میں اللہ دا بندہ. فرمایا مت کو مینوں ابن اللہ آکھے کہ اللہ دا پتر نہیں. پہلے دن اعلان کیتا انی عبداللہ، میں اللہ دا بندہ. میرے نبی دے ابو دا نام ہے عبداللہ. عبداللہ دا معنی اللہ دا بندہ. تے آمنہ ومن دخلہ کان آمنہ. آمنہ امن والی، آمنہ امن والی. میری ملت دے نوجوانوں ایک دن میرے نبی نے نا پچھنے لگوائے. جنہوں تسی کہتے ہو نا حجامہ کروانا، یہ حجامہ کرانا نبی پاک دی سنت. حضور نے پچھنے لگوائے تے خون مبارک نکلیا.
نبی کریم دے ایک صحابی کھڑے انہاں دا نام ہے حضرت مالک بن سینان رضی اللہ تعالی عنہ. حضرت ابو سعید خدری دے والد نبی پاک نے بلا کے فرمایا اے میرا خون والا برتن لے جاؤ تے میرا خون کسی ایسی جگہ رکھ کے آؤ جتھے کسی دی نظر نہ پوے. ہن صحابی نے تلی تے خون رسول رکھیا تے لے کے جا رہے تے زیارت کری جا رہے. اے اج 15 صدیاں گزر گیا اے میرے پہلو وچ بلکہ میں شاہ جی دے پہلو چ بیٹھا تے اسی انہاں دے ہاتھ مبارک دا بوسہ بھی لینے ہیں قدم بھی چوم لینے ہیں. کیوں؟ انہاں دے وچ خون رسول ہے. انہاں دے وچ خون رسول ہے. او صحابی دے بختاں تو صدقے جاواں جڑا تلیاں تے خون رسول رکھ کے لے جاندا ہے. تھوڑی دور گئے تے پہاڑاں وچ جا کے خیال آیا میں تے رکھن آیا سا. اے اس طرح کر کے نہ دائیں بائیں دیکھا تے خیال آیا کتھے رکھاں میرے نبی دا خون کتھے رکھاں. اجازت دے وہ تے مٹھی دی گل سنا دے ماں. صحابی نو خیال آیا کہ اے نبی دا خون ہے بڑا پاک خون ہے ایڈی پاک جگہ کوئی نہیں جتھے نبی دا خون رکھاں کتھے رکھاں. حضرت غزالی زمان حضرت سید احمد شہید شاہ صاحب قاضمی رحمت اللہ علیہ فرماندے نے جدو اسرائیل کملی والے دی روح مبارک نکال کے اللہ دی بارگاہ چ لے گئے نا تے عرض کیتی یا اللہ تیرے محبوب دی روح پاک لے کے آیا تے اینو کتھے رکھاں. روحاں دے دو ہی مقام نے یا علیین یا سجین. اسرائیل نے عرض کیتی یا اللہ علیین چ پاک روحاں تے سجین چ پلید روحاں تے آ روح محمد اینو کتھے رکھاں. کیونکہ علیین چ محمد دے نوکر وسدے نے سجین چ محمد دے دشمن وسدے نے تے روح محمد کتھے رکھاں. اللہ فرمایا اسرائیل میں کائنات چ ڈی پاک جگہ بنائی کوئی نہیں جتھے محمد دی روح پاک رکھی جا سکے تے عرض کیتی یا اللہ پھر کتھے رکھاں. فرمایا جتھوں لے کے آئے اوتھے ہی رکھ. بھائی جنوں میری دلیل دی سمجھ آئی اونچا بولے سبحان اللہ. روح دا نکل جانا ایک کملی والے دی موت دی دلیل ہے تے روح دا پلٹ کے واپس آ جانا اے محمد دی حیات دی دلیل ہے. اللہ فرمایا او اکو وجود محمد جتھے محمد دی روح رہ سکتی ہے جتھوں لے کے آیا اوتھے ہی رکھیا. اج صحابی نو خیال آیا اے خون مصطفیٰ ہے بڑا پاک ہے اینو کتھے رکھاں. اے انج کر کے دائیں بائیں لیندا چڑھدا دکھن پہاڑ ویکھیا تے سمجھ نہ آئی تے اے انج کر کے گردن جھکائی تے آکھیا اوئے عشق دے مفتیا کو فتوی ہی دے الٹی ہی چال چلتے ہیں دیوان گان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. اے جڑے بے مرشد نے انہاں نو سمجھ نہیں آونی تے مرشد والے میری جھٹ گل سمجھ جانی ہے. اے تساں کدے غور کیتا ہے اپنے مرشد کو پریشانی لے کے جائیے نا تے مرشد نو جا کے عرض کریے جی سرکار میں پریشانی آ گئی تے اللہ والے ایک باری اکھ بند کر کے انج ضرور کر دینے. پتہ کیوں کر دینے؟ سنو صوفیاء فرماتے ہیں کہ آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے یہ رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے. تسا اپنی دکان تے گھر وچ کھڑکی پتہ کیوں کھول دیو؟ ایک تے ہوا آوے تے دوسرا اندروں باہر ویکھیا جا سکے. کھڑکی اللہ نے دل جڑا اے اس جہان دی کھڑکی کھولی ہے. ادھر ویکھنا ہوگے نا ادھروں ویکھی دا ہے. اس واسطے اللہ والے اے انج کر کے گردن جھکاندے نے تے جاتی ادھر مار لیندے نے لوح محفوظ دا مطالعہ کر لیندے نے. صحابی نے گردن جھکائی تے آکھیا عشق دے مفتیا میرے یار دا خون کتھے رکھ کے آواں. سنو ہن جڑا عشق دے مفتی فتوی دیتا نا صحابی رسول نے خون مصطفیٰ والا برتن اے انج کر کے لگایا لباں دے نال. محدث اعظم پاکستان دے شہر چ وسن والیو سویرے فیصلہ آباد علماء کو پوچھو بلا خون پینا شریعت چ جائز ہے؟ وہ کہن گے نہیں پر وہ پی گئے. مسئلہ بھی نہیں پوچھیا کسی کو تے پی گئے. اشراط پی گئے کہ بابا بلے شاہ نے ترجمہ جو فرمایا آپ فرماتے نے عشق کرتا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قرابے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم
نئے رابے خدا نا قرابے خدا جتھے جاوے چکا دے عاشق دسر نئے کعبہ دینا کربلا بے خدا صحابی رسول سونے رسول پی کے آئے تھے نبی پاک دے سامنے آئے نبی پاک نے فرمایا رکھ آیا ہے کہنے لگے یا رسول اللہ اتھے رکھ آیا کسے دی نظر نہیں پڑنی مسکرا کے رسول کریم نے فرمایا تینوں کی لگتا میں نہیں پتا تو میرا خون پی آیا ہے تے مسکرا کے کہنے لگے یا رسول اللہ بیکھو نا ایڈی پاک جگہ نہیں ملی جتے نبی دا خون رکھیا وہاں تے پھر نہیں ملی جی تے پھر میں پی آیا جی کون ہے والی نے فرمایا صحابہ کسی نے دنیا تے ٹردا پھردا جنتی ویکھنا ہوے عرض کی تھی کملی والیا بھی کھا دے فرمایا مالک بن سنان ویکھ لو اے دنیا تے ٹردا پھردا جنتی ہے عرض کی تھی کملی والے دا کمال کیے فرمایا انہیں محمد دا خون پی لیا ہے جدیاں رگا چ محمد دا خون چلا جائے او دیتے تو دخ دیا کہ حرام ہو جاتی ہے نوجوانوں فیصلہ باد رہنا وال جدیاں رگا چ نبی دا خون چلا جائے او تے جنتی ہے او ماپیاں دی کی شان ہوے گی جنہ دا خون محمدیاں رگاں وچ پیا دوڑدا جنہوں جنہوں سمجھ آئیے اچھا بولے سبحان اللہ لو میں او بھی پڑھ دینا بھائی کون بولو سبحان اللہ جزاک اللہ ایک دن میرے نبی نے فرمایا صحابہ اسلام نو مدد دی لوڑ تے کوئی خیرات کرو مسجد نبی چ ڈھیر لگ گئے صحابہ انہا مال لے کے آئے مسجد نبی چ ڈھیر لگ گیا ایک صحابی شام میں لے آئے چھوٹی جی تھیلی پکڑی عرض کی تھی یا رسول اللہ میں صبح سوڑے اسی کہ اسلام نو کوئی مدد دی لوڑ پہ گئی تے میں سارا دن دہاڑی لگائی تے شام نو 2 سیر کھجورا ملیاں ایک سیر بچیاں نو دے آیا تے ایک سیر اسلام لے کے آیا سنو میرے نبی نے کھجوروں پکڑیاں تے بڑی دیر سرکاروں نے کھجوروں نے ویکھ دے رہے تے روندے رہے رو کے میرے قریب نے فرمایا سارے ڈھیر تے کھجوراں کھلار دیو انہاں کھجوراں دے صدقے سارا ڈھیر ہی قبول ہو جائے اتھے مقدار نہیں ویکھی جاندی اتھے عشق ویکھے جاندے نے کیا بات ہے اتھے مقدار نہیں ویکھی جاندی عشق ویکھے جاندے نے انہاں مینوں کی کہندے ٹھیپے میں نا اکاڑے تقریر کرنا مینوں 25 سال ہو گئے اکاڑے تقریر کرنا اتھے ایک نوجوان ہے وہ مینوں 1 روپے دا نہ سکہ دیندا سی 1 روپے دا اج تک انہیں جننے سکے مینوں دیتے نے میں سارے سنبھال کے رکھے الحمدللہ وہ دے سکے میں سنبھال کے رکھنا کیونکہ اتھے آکھیا ہے مقدار نہیں ویکھی جاندی تعداد نہیں ویکھی جاندی کم من فیات قلیلۃ غلبت فیات کثیرۃ باذن اللہ چلو مڑ واپس لے چلنا علامہ غلام دستگیر صاحب کہہ رہے نے وہ بھی گل سنا دیو سنائی دیواں قبر چ کنے سوال نے تینڈے نے ڈرو نا تینڈے نے اونچا بولو قبر چ کنے سوال نے پھر بولیا جی کنے تین مر ربک ما دینک ما کنت تقول فی حق ھذا الرجل اچھا میٹرک کا رزلٹ آیا نا بھائی آصف صاحب میں امریکہ سا اس دن جس دن میٹرک کا رزلٹ آیا یہ اللہ تعالیٰ سارے علیہ آسانیاں فرمائے نبی پاک دے صدقے میٹرک دا پیپر ہوئے صبح تے شام نو پیپر آؤٹ ہو جائے واٹس ایپ دے ہوتے پیپر دا پتہ لگ جائے بچیاں نو پیپر آؤٹ ہو جائے بچیاں نو پتہ لگ جائے صبح سوال آنے نے پاکستان دی حکومت پیپر کینسل کر کے تے کہندی ہے صبح پیپر نواں بنے گا کوسچن پیپر تے پھر پیپر دوبارہ ہوئے گا کیوں کیونکہ بچیاں نو پتہ لگ گیا سوال کیڑے آنے نے
سوال قبر چونے تے 1500 سال پہلے ہی پیپر آؤٹ کر گئے. آکھو میرے غلاموں قبر چ 3 سوال ہونے نے تے پھر کرم بادائے کرم ایک یا بھی دس دیتا آ ہونے نے. ہائے ہائے وہ جڑا اجے بھی امتی تیاری کر کے نہ جائے وہ کیڈا بد وقت تیرے نال تیرے نبی دا پیار تے وے. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا علماء دی موجودگی 1,24,000 نبیاں چوں سوائے حسین دے نانے تو کوئی ایک نبی بھی اپنی امتی دی قبر چ نہیں آوندا. ایک کوئی مدینے والا جڑا غلاماں نو بچاؤن قبر چ بھی آ جاندا ہے. اچھا سوال بھی دس دیتے اے بھی دس دیتا انہاں نے تے پھر بھی قبر چ بچان آ جاندے نے کہ چلو جے نام ہی ہے آپ بھی آ جاندے نے آپ بھی آ جاندے نے. فرمایا میرے غلاموں 3 سوال نے ماں ربک تیرا رب کیڑا ہے. ایڈا بڑا سوال ہے کہ دوجے دی تے لوڑ ہی کوئی نہیں. آکھیا ربی اللہ میرا رب اللہ ہے. نال ہی دوسرا سوال آ گیا آکھیا ماں دینک تیرا دین کیڑا ہے. یہ بھی ایڈا بڑا سوال ہے کہ تیسرے دی تے لوڑ ہی کوئی نہیں. آکھیا ماں دینک تیرا دین کیڑا ہے. آکھیا دین علیہ السلام. نال ہی تیسرا سوال آ گیا. کویسچن پیپر تے لکھیا ہوندا سی پہلا سوال لازمی ہے باقی میں سے 4 کر لیں. جی میں دنیا دے کویسچن پیپر چ پہلا سوال لازمی ہے نا قبر وچ آخری سوال لازمی ہے. ورنہ پہلے 2 دے جواب ٹھیک دیتے جان چھٹ جانی چاہیے سی پر نہیں تیسرا لازمی ہے. نالی سوال آ گیا ما کنت تقول فی حق ھذا الرجل. اے جڑے کملی والے کھڑوتے نا انہاں دے بارے تیرا کی خیال ہے. علماء عزیز صاحب سارے مدرس بچے بیٹھے نے ماشاءاللہ جامعات دے پڑھے انہاں پوچھ لو کہ ھذا اس میں اشارہ قریب ہے. کوئی چیز قریب ہوئے تو دے واسطے عربی چ ھذا بولے جاتا ہے. ھذا اے تے فرشتے پوچھ دے نے ھذا الرجل اے جڑا آدمی کھلوتا ہے نا اے دے بارے تیرا کی خیال ہے. یہ دا مطلب ہے حضور قبر چاہندے. بعض بلی کہندے نے جی اے کتھے مدینہ کتھے پاکستان دی قبر تے نبی کتھے کتھے جان. ایک دور جو ہن ایک وقت ایک مثال دے طور تے سوات ونیر دے اندر ایکو گاؤں چ ہزاراں لوگ فوت ہو گئے سینکڑوں انہاں دی قبراں کٹھیاں بنیاں تے ایک نبی کیڑی قبر چ جائے. ایک سیکنڈ دے اندر دنیا چ سینکڑوں ہزاروں قبراں بن جاندیاں نے تو کہندے نے نبی کیڑی قبر چ جائے گا. اس واسطے کہندے نے نبی قبر چ نہیں آوندے. مینوں سچی دسیو او جڑے فرشتے سوال پہ پوچھ دے نے او بھی تے 2 ہی نے تے جے او ہر قبر چ جا سکدے نے تے کملی والا نہیں ہر قبر چ جا سکدا. بھائی جی او جڑے سوال پوچھن والے فرشتے او جا سکدے نے تے کملی والا نہیں جا سکدا. جڑا کہندے نے کہ نبی پاک ایڈی دور وسدے تے غلام ایتھے پاکستان چ قبر تے حضور ایڈی دور کیویں ہون گے. اچھا یہ تو تساں سنیا ہوے گا کہ جے آکھے سارے سوالاں دے جواب ٹھیک تے دائیں طرف تو جنت دی کھڑکی کھل جاندی ہے تے جے سوالاں دے جواب نہ دے سکے تے بائیں جانب تو قبر چ دوزخ دی کھڑکی کھل جاندی ہے. علماء فرماندے نے کہ قرآن وچ بھی اللہ نے فرمایا کہ 7 آسمان تو اوپر جنت ہے اور بعض علماء فرماندے نے کہ دوزخ 7 زمیناں تو نیچے ہے. مینوں سچی دس جڑا رب ایڈی دور دی جنت تے دوزخ قبر چ لیا سکدا ہے او رب مدینے کملی والا نہیں قبر چ لیا سکدا. مگر یہ چونکہ میرا موضوع نہیں میں جڑی گل کہنا چاہنا جدو آخری سوال آیا نا فریدہ نے پوچھا جڑا قبر چ ماہی کھڑے دے بارے کی خیال ہے. آکھیا مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے نہ تے شکر کی یا اللہ موت آئی کملی والے دی دید ہوئی جنت دی کھڑکی کھل گئی. جدو قبر جا کیا میں کملی والے دا غلام آؤں نوجوانوں جدو معاشر دا میدان ہونا ہے اللہ میں نو دوانو پوچھنا کون اسا کہنا سی کملی والے دے غلام آؤں. اللہ فرمانا جنت دے سارے دروازے کھول دیو میرے یار دے غلام آئے نے. پتہ لگیا پاویں قبر ہوے
پاوے حشر آوے جان تو چھٹنی ہے جدوں اے کہنا ہے نہ محمد غلام نوجوانوں کیسا منظر ہوے گا جدوں سیدہ آمینہ حوراں دے جرماں دے جمع شرچے آن گیاں اللہ پوچھے گا کون ہے سیدہ آمینہ کہن گیاں وے معاشر دے مالکاں سارے جدے غلام نے میں او دی ماں سارے جدے غلام نے میں او دی ماں واں جیڑا آکھے غلام او جاوے جنت وچ تے جیڑی آکھے ماں او تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے نبی پاک دے نوکر چو بیٹھا اج فرشتے جھوک جھوک کے تانوں سلامیاں دین کتھے نبی دی امی دا تذکرہ پہ ہوندا کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے نے آؤ میں آخری گل کرا وقت تھوڑا مینوں پتہ انتظامیہ کول اج اے ساڈے پنڈاں وچ نا میں دیہاتی بندہ بھائی تے مائی وڈیری صبح بابا کوئی ڈیرے تو دودھ لے کے آوے تے مائی نو دیوے نا تے مائی نا او جڑی کھاڑنی ہوندی نا جڑے برتن چ دودھ کھاڑنا ہوندا ہے اونوں 10 واری کلمہ پڑھ کے دوندی ہے تے بابا پوچھے نا اینو کیوں کلمہ پڑھ پڑھ دونی ہے تے مائی کہندی دودھ رب دا نور ہوندا نا اینو پردے چ رکھنا تے ذرا پاک کر کے رکھاں او پنڈ دی مائی نو پتہ دودھ رب دا نور جڑے پانڈے چ رکھنا پاک کر کے رکھنا تے رب نو نہیں سی پتہ میں محمد دا نور کیڑی ماں چ رکھن لگا رب نے اس ماں نو کنا کو پاک کیتا ہوئے گا جدے چ رب نے محمد دا نور رکھیا ہوئے گا میری ملت دے نوجوانوں اسی بڑے خوش بختاں اسی ہر نسبت رسول دا ادب کرنے والے اللہ تعالی میری تو اچھا جی اتنا ٹائم ہے لو جی کہندے نے حضرت دائی قلبی والا واقعہ بھی ضرور سنایا جائے میری ملت دے نوجوانوں سیدہ آمنہ پاک رضی اللہ تعالی عنہا ایڈی پاک خاتون جنہ دا نام آمنہ ہے آؤ میں آخر تے حضرت دائیہ قلبی دا واقعہ بھی سنا جاما مگر یہ دیتے ایک سیدہ آمنہ پاک دی ہور گل نہ سنا دیواں پہلے مدینہ طیبہ سیدہ آمنہ دا بچپن ایک عورت آندی سی جدہ نام سی سودا بنت زہرہ او دا رنگ کالا تے اکھیاں نیلیاں نجومی عورت سی ہاتھیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی سی نوجوانوں ایک دن سیدہ آمینہ اپنی سہیلیاں دے نال کھیل رہی ہوں اچانک مدینے دی گلیاں چ شور مچ گیا سودا بنت زہرہ آئی ہے سودا بنت زہرہ آئی ہے لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئیاں او لوگاں دے بچیاں دیاں ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی رہی جدوں سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں کہ بچی کون ہے لوگاں نے آکھیا بہا بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری شان و عظمت والدین مصطفیٰ شان و عظمت والدین مصطفیٰ کون بولو سبحان اللہ اے بچی جدا نام سودا بنت زہرہ سی نا کہ جدوں پیدا ہوئی تے اے دے باپ نے غلام نو آکھیا دفن کر کے آ او دفن کرن لگا تے ہاتھ پہ گئی تو آواز آئی نہ ماری انہیں ارد گرد ویکھیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی نہ ماری انہیں پھر ویکھیا کوئی نظر ہی نہ آیا تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی نہ ماری جے نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے اس غلام نو خیال آیا بچی کو نصیبہ والی ہے انہیں پال کے جوان کی تھی تے عرب دی بہت بڑی کاہنہ نجومی عورت بنی بہت بڑی صاحب علم میں نے سچی دسیو فیصل آباد والے اور جن نے میرے نبی دے آن دیاں بشارتاں دینیاں سن میری نبی نے اپنے آن تو پہلے انہوں دفن نہیں ہون دیتا صدقے نبی نے دسیا جے تے میں آن تو پہلے نہیں دفن ہون دیندا تے میں آن تو بعد کدو دیاں نو دفن ہون دے وانگا دائیہ قلبی نے 70 بچیاں دفن کیتیا میرے نبی دے سامنے آ کے اعتراف کیتا اکھیا میں 700 افراد قبیلے دا سردار 70 بچیاں قبیلے دیاں دفن کر کے آیا نبی پاک زارو کتار رون
لگ پہ تے انہیں عرض کی تھی کملی والے تیرے رب میں معافی نہیں دینی، فرمایا تو کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جے رب نو کچھ بھی نہیں کہدا۔ انہیں کلمہ پڑھیا رو رہے، فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ یاد ہے تواڈے رب نے معاف نہیں کرنا، فرمایا وہ بھی سناؤ۔ توجہ ہے نا؟ عرض کی تھی میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں تجارت لے کسے ملک کئی سال لے جا رہا، بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا، کئی سال دے بعد آ کے دروازہ کھڑکایا تے چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھا دیئے تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں نو پیوان تے اینے مان ہوں دے نا، اینے مان ہوں دے نا۔ آج بھی جب میں فیصلہ بعد واسطے نکلنے لگا نا تے میں اپنی بیٹی نو آکھیا بیٹی کپڑے تیار کراؤ تے میرے کول کھلو کے کہنے لگی بابا جی کتھے چلے ہو؟ میں کہا میں بیٹی فیصلہ بات چلے ہو۔ وہ نال ہی میں نے پوچھ دی بابا کدوں آؤ گے؟ باپ بیٹی نو آکھے نا کپڑے پریس کر دے تے بیٹی پوچھ دی ابو کتھے چلے ہو؟ ابو دسے کتھے چلے ہیں تے بیٹیاں پوچھ دیاں بابا کدوں آؤ گے؟ کیونکہ تیاں نو پیوان تے مان بڑے تے انتظار بڑے ہوندے میں۔ اس بیٹی نو بھی تے انتظار ہوئے گا جنہیں باپ جب دیکھیا ہی نہیں سی۔ دادیا کلمی پوچھا تو کون ہے؟ بچی پوچھ دی تو کون ہے؟ آکھیا تو کون ہے؟ تے بچی اپنا نام نہیں دسیا، کہنے لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ آکھیا اس گھر دا مالک تے میں ہوں، میں اس گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والے نے آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ۔ رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے؟ میں تے تیریاں رواں ویکھ دی رہی آوازاں مار دی رہی عرض کی تھی کملی والے بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھے کون ہے؟ او دی ماں نے ہاتھ جوڑ لیں، کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جانے۔ عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے، اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے نال لگا لواؤ، پھر خیال آیا لوگوں نے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے، اپنی نو سینے نال لگا کے رکھے آئی، اپنی بیوی نو یکے نو تیار کر دفن کرے آؤ، کوئی میں نو بیٹی دا باپ نہ یکے۔ عرض کی تی سونیا دی ماں نے قدم پڑ لے، کہنے لگی دایا ماری نہ ہوئے دی ماں مر جائے گی، بڑے چامان نال پال دی رہی آؤ۔ عرض کی تی سونیا بیوی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ، او بیٹی راج میرا منہ چھم دی ہے، میں نو پیار کر دی ہے، نالے کہن دیئے بابا کتے ٹر گیا سے؟ میں تے تیریاں رواں ویکھ دی رہی آؤ، پاپا آ گیا ہے کھلونے لے کے نہیں آیا، آجا بازار میں نو کھلونے لے دے، پاپا نویں جوڑے لے دے، آجا نان کے چلنے آؤ، کدے نان کے نہیں گئی۔ عرض کی تھی سونیا بچی نو میرے آمد چاؤں چڑے نے، میں بچی نہ بول دائی نہیں، کملی والے جنگلے آیا ہوں، بچی نو دھوپے بٹھا کے مدی قبر کھود رہے آؤں، او بچی اپنے دوپٹے ناؤ میرا پسینہ صاف کر دیئے، میں نو پانی پلا دیئے، نالے کر دیئے بابا چھامیں آ جاؤں، بڑے سلندت کے آیا ہیں، آجا گھر چلنے عرض کی تھی سونے میں بچی نل بول دئی نہیں، کملی والی قبر تیار ہوئی، بچی قریب آئی منو قبر جو دھکا مارے آؤ، بچی دیاں چیخ نکل گئی آؤ، نہ مٹی پاندارے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے، کہن لگی بابا ماری ناؤ، میں تے تیریاں رواں ویکھ دی رہی آؤ، تے بابا ماری ناؤ، کہ میری صورت چنگی نہیں لگی، کدے سامنے نہیں آواں
گی تے بابا ماری نام میں نانکے بھی نہیں جاندی بابا ماری نام میں جوڑے بھی نہیں ہوں دی بابا ماری نام میں کھلونے نہیں ہوں دی عرض کی تھی کملی والے میں مٹی پاندہ رہا او بابا بابا کہندی رہی اج بھی رات نو لیٹ ناؤ کنا چو دیاں بابا بابا دیاں وادائیوں دیاں انہیں عرض کی تھی کملی والے نے نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹی دیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے میں مٹی پاندہ رہے آؤ تچی نے آخری بلے آسمان بل بیکھے آؤ کہن لگی وے نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں آؤ کہن لگی میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لونا ہے کہن لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں عرض کی تھی سونیا بچی دبنے ہو گئی میرے آقا اینا روئے سرکار دی داڑی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے نے آکھیا دہیا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی ہے دوسری باری گل سنی تے حضور نے فرمایا ایک باری پھر سنا تین باری سن کے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کردے نبی پاک نے فرمایا جنوں رب دو بیٹیاں ایک حدیث فرمایا تین بیٹیاں ایک حدیث فرمایا دو بہناں دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے شادی کرے فرمایا میں محمد دے قریب جنت چ انج ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی میرا خیال ہے ہر بیٹی نو میلاد منانا چاہیے کیا بات اس دیاں دا مان رسول عربی نے رکھیا بے شک ہر ماں نو میلاد منانا چاہیے ہر باپ نو میلاد منانا چاہیے کیا ہر کہ نوجوان نو میلاد منانا چاہیے واہ اللہ تعالیٰ ساری حاضری نو قبول فرمائے بانیہ نے اللہ برکات عظیم عطا فرمائے آمین امامی وآخر احباب دعوانا الحمدللہ